کوٹھے ڈھا کے لیندن اولے، کدے گیا اے اساڈا مال، او پانی چڑھ گیا اے۔ السلام علیکم، میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ سارے دوست، ویر، بھرا سب خیر خیریت نال ہوسن۔ ساڈے کول موجود نے اس وقت چاچے عطا محمد قریشی صاحب، جنہاں دا تعلق مظفر والے بھان توں ہے، تحصیل نورپور تھر، ضلع خوشاب توں۔ اسی انہاں دے کول موجود ہاں۔ سیری دا میں لفظی مطلب تے تہانوں فی الحال نہ سمجھا سکدا واں، لیکن ایہہ کچھ الفاظ ہوندے نے جیہڑے حقیقت تے بیان، ہک اپنے جس نوں کہہ سکدے ہو کہ اس نوں گلوکاری دے وچ پیش کیتے جاندے نے۔ اج ساڈی جیہڑی اسی مادری زبان ہے، اس نوں سیری آہدے ہاں، مختلف چیزاں دی بندی ہے۔ جس طرح ہن جیہڑا 92 والا سیلاب آیا ساڈے علاقے دے وچ، اس دی حقیقت اپنے الفاظ وچ، اپنے ہک گائیکی دے انداز وچ پیش کریسن۔ جیہڑے لوکاں نال جیویں جیویں مسئلے پیش آئے اتھوں، کیونکہ جیہڑے وسنیک ہن، اسی انہاں دی بنائی ہے، چاچے ہوراں انہاں دی بنائی ہے، انہاں دے بارے جیہڑے انہاں دے حالات گزرے، او سانوں دسیسن۔ تے چاچے ہوراں موجود نے، سننے انہاں دے کولوں۔ جی چاچا جی، ٹھیک ہو؟ ٹھیک آ جناب۔ ہن سانوں 92 والے سیلاب دے ذرا دسو حقیقت۔ 92 والا سیلاب جیہڑا گزریا ہے نا جناب۔ لوکاں دے جیہڑے دکھ ہن نا، جیہڑے تہاڈے الفاظ سمیٹے نے، جی، جی، اوہی بیان کر رہے ہاں۔ جناب خضر علیہ السلام نے اک پیغام بھیجیا تقریباً ہر بندے تے۔ جی، جی۔ تے او پیغام جیہڑا ای کسے غور نال سنیا نا، بعد وچ اوہدا پچھتاوا انہاں نوں آیا۔ انہاں پیغام جیہڑا گھلیا، او جناب دے گوش گزار۔ جی، جی۔ بعد مدت دے خاص خضر نے اتے کیتا آن اعلان، ہکا جھلکی میری آونی اے، تساں کنج لیو یار سامان۔ میں تاں اگلی گل تے بھل ونجیا اے، اے پانیاں دا سلطان اے۔ اسے گل تے نصیر سمار گیوسے، ساڈا تھی گیا بہوں نقصان اے۔ انوکھا پانی اے آندا پیا اے تے کوٹھے ساڈے ڈھاندا پیا اے۔ نصیر اس دی سمجھ نہیں آندی، اے لمے ابھے تے ابھے لمے نوں واندا پیا اے۔ اے جناب خاص خضر علیہ السلام دا پیغام۔ اس توں اگاں جیہڑا ملکی حالات ہے اپنے پنڈ پنڈ دی، او میں بیان کریساں۔ ارشاد۔ آیا اے سیلاب، پانی چڑھ گیا اے۔ آیا اے سیلاب، پانی چڑھ گیا اے۔ بسم اللہ پڑھ کے سے منہ اپارے، بسم اللہ پڑھ کے سے منہ اپارے۔ جیہڑا اوہنوں ویہدا اس بدھی چا قطار اے، آ لگا اے واڈھے دے نال، او پانی چڑھ گیا اے۔ واڈھے، ہاں، تھوڑا جیہا فقرہ اڑدا پیا جناب۔ جی، جی، کوئی بات۔ وارا آیا یار دکھانا، پیا مشین تے لوکاں دا دانا، ہے مسجد نال تیار، او پانی چڑھ گیا اے۔ چڈو فقیر ہن کھلے نے اولے، کوٹھے ڈھا کے لیندے نے اولے۔ کدے گیا اے اساڈا مال، او پانی چڑھ گیا اے۔ واڈھے چوں ٹپیا تے بھٹیاں نوں تکیا، واڈھے چوں ٹپیا تے بھٹیاں نوں تکیا۔ چا کے ماریا س سڑک توں پار، او پانی چڑھ گیا اے۔ منشی دا ڈھایا سی آن پرائے، منشی دا ڈھایا سی آن پرائے، کدے گیاں سبطین بھرائے، آ کے گھن ونج ساڈے بال، او پانی چڑھ گیا اے۔ اگوں جناب حاجی مقصود ہے، اس دا، انہاں دا بہنوئی، انہاں توں لمے رہندا۔ جی، جی۔ مقصود سد ماریا ہے تے اگوں مامے جواب دتا۔ جی، ٹھیک۔ سد مارے مقصود کھلو کے، احمد نواز نے آکھیا رو کے۔ سد مارے مقصود کھلو کے، احمد نواز نے آکھیا رو کے، او مینوں نپن دے صادق دے بال، او پانی چڑھ گیا اے۔ اگوں آیا چاچا قاری، جس چا رُدھی آہی خلقت ساری، لے گیا اے اعواناں نوں نال، او پانی چڑھ گیا اے۔ لمے آلی چنڈ توں پات سچائی، لمے آلی چنڈ توں پات سچائی، سیال دھری نے گیا او مدائی، ایہنوں سنارے نال تیار، او پانی چڑھ گیا اے۔ لمے آلی چنڈ تے ملاح بھائی راہندے نیں، آندے ویندے راہیاں کولوں پچھدے راہندے نیں، دسو پانی دا ہے کیہڑا حال، او پانی چڑھ گیا اے۔ ایہہ جناب ساڈے کول پنڈ اے دو آنا، ایہہ اس دی شاعری اے۔ اس توں اگاں جنگل وچ عطا قریشی دا گھر اے، جیہڑا شاعری لکھدا پیا اے۔ دو فقرے اوہدے اپنے تے دو چار اگے۔ جی۔ عطا محمد تیری لگی اے حویلی، عطا محمد تیری لگی اے حویلی، ہن نہوں اپڑدا کوئی سجن ای بیلی، چڑھ کوٹھے تے سد توں مار، او پانی چڑھ گیا اے۔ کوٹھے اتے چڑھ کے سد تیں مارے، کوئی نہوں سندا اسے پانی دے الارے۔ کوٹھے اتے چڑھ کے سد تیں مارے، کوئی نہوں سندا اسے پانی دے الارے۔ چھوڑ سداں نوں تے بالاں نوں سنبھال، او پانی چڑھ گیا اے۔ قطب خان تیری ڈھٹھی اے حویلی، قطب خان تیری ڈھٹھی اے حویلی، جدوں تاں پاؤندا آندا ہر شے میلی، لڑھی کھرلی ڈرامے اوہدے نال، او پانی چڑھ گیا اے۔ اچھا دوستو، ایہہ جتنے وی الفاظ بیان کیتے گئے، ایہہ اک حقیقت تے مبنی آ۔ جنہاں جنہاں لوکاں نال ایہہ واقعے پیش آئے، انہاں دا وچ ذکر کیتا گیا ہوئے۔ عطا محمد اپنا ذکر کیتا کہ اپنے بچیاں نوں سنبھال، تیرا کوئی فی الحال بیلی نہیں بندا پیا، کیونکہ پانی دے حالات انج دے ہن۔ جتنے وی اوہ منشی فتح خان صاحب ساڈے بزرگ استاد ہن، اللہ پاک انہاں جنت نصیب کرے، انہاں دے بارے انہاں دا کوئی ڈیرہ ڈھہ پیا ہا۔ اس طرح دے جتنے وڈھ، ہک ساڈا دوانے دے نال ہک وڈھ جگہ ہے کوئی، اتھے 8، 10 گھر ہن، اس نوں واڈھا بولدے ہن، اتھوں پانی نکلدا، اوہدے بارے دسیندے پن۔ ایہہ سارے جتنے وی الفاظ وچ بیان کیتی گئی ہے، گائیکی چ بیان کیتی گئی، اس نوں ایہہ سارا اوہ درد آ لوکاں دا۔ تے جیہڑا اوہ دانیاں دے بارے، اعواناں دے بارے ذکر ہویا گیا کہ اس اعواناں دے گھر اس قاری صاحب دانے رکھے ہن، تے جدوں دانے رکھے تے حفاظت واسطے اگر آخری کوئی تگاری اتھے لے کے گیا تے اعواناں دے گھر وی پانی وڑ گیا۔ مطلب کہ ایہہ حالات آ، جیہڑی سیفٹی والی جگہ اتھے دانے رکھیندے پئے، لیکن اس بندے آخری تگاری لے کے گئے تے پانی اتھے ہی وڑ گیا۔ ایہہ ٹوٹل حقیقت تے مبنی ہے۔ اور عطا محمد قریشی صاحب جیہڑے ساڈے بزرگ نیں، چاچے ہوراں نے، انہاں بہت اک مطلب کہ گہری چیزاں لکھدے نیں۔ تے اج اسی انہاں دے کول آئے آں، اساں 92 والی سیلاب وی سنائی اے۔ تے بہت شکریہ جی، اللہ پاک تہانوں خوش رکھے، ہسدا وسدا رکھے۔ الہی آمین۔ آمین، آمین۔ تے انشاءاللہ کوئی ہور روایت اسی ضرور تہاڈی خدمت وچ پیش کرساں۔ تے اسی ہن چاہنے آں تہاڈے توں اجازت تے ملنے اگلے ولاگ۔ اس وقت تک اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔